جناب، ساڈے ایس میچ دے مہمان خصوصی، چیف گیسٹ، اج دی جنج دے لاڑے، تقسیم انعام جناب رانا اکمل خان جی واپڈا والے۔ انشاءاللہ تھوڑی دیر بعد ساڈے گراؤنڈ دے سینئر بنے رانا اکمل خان جی واپڈا والے اور پی ٹی ماسٹر افضل صاحب اوہ وی پہنچ رہے آ۔ میاں ریحان میرا بہت پیارا ویر، سابقہ کبڈی کھڈاری، میاں عاطف مبین ساڈا گراؤنڈ دے وچ آیا صاحب ہے۔ ساڈے لہندے پنجاب دا شنگار جناب میاں عاطف مبین، انٹرنیشنل کبڈی کھڈاری، مسٹر عبدالحکیم صاحب اوہناں دا لخت جگر اور میاں فیصل صاحب 192 والے، اوہ وی انشاءاللہ پہنچ رہے آ۔ میرا بہت پیارا ویر آ گئے جی ساڈے پردھان جناب رانا اکمل خان جی واپڈا والے۔ پہلا پوائنٹ لیاقت پٹی کدھر رہا ہے؟ لیاقت پٹی، پہلا پوائنٹ کدھر دا ہے؟ پہلا پوائنٹ ہے جی ایس ٹائم چاپ لین دا۔ دوئے پاسے کبڈی حیدر شاہ جی۔ اوئے ہوئے ہوئے۔ اے کیڑے پین گے مرے جی سپ لڑ کے، سجناں نوں دھوکا دین والیے۔ ہاں، پیراں نوں دھکا مارے، امت نہیں حیا کردی مرشد جی۔ امت نہیں حیا کردی پیراں دا۔ پیراں نوں دھکا مارے، دیکھ کڈا گستاخ ہویا منڈا۔ پوائنٹ ایس ٹائم ہویا جی، ایس ٹائم ریڈر دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی ایس ٹائم علی شہنشاہ کبڈی کلب ولوں۔ ہاں، علی شہنشاہ کبڈی کلب ولوں۔ مرشد جی۔ اگلیاں ٹیماں نے اگر بال لائی ہوئی نا، تاں ویرے اوہ کھڈاری نہیں کھیڈے گا۔ ایداں ہی ہے جی۔ 3 پوائنٹ مخالف ٹیم اور کھڈاری نہیں کھیڈے۔ رانا اکمل خان جی، بہت بہت شکریہ واپڈا والے۔ رانا اکمل خان جی واپڈا والے دی محبت دا شکریہ جی، پیار دا شکریہ۔ لو جی، آیا صاحب منڈا 205 جٹ کبڈی کلب ولوں۔ آ چل دیکھ، عرفان بالا صاحب لائیو جڑے ہوئے آ۔ چل دیکھ، ٹکر دیکھ۔ عرفان بالا جی، ڈاکٹر مبشر زمانی گجر صاحب، چوہدری مظفر زمانی گجر صاحب۔ آ الیاس ورک، عبداللہ ورک دیکھ، بغلاں بھریاں ہوئیاں منڈے نے۔ دیکھ آ صاحب، ساہاں ڈکیاں ہوئیاں، ڈکیاں ہوئیاں راہاں۔ تاڑیاں تسیں مارنیاں یار، تاڑیاں توڑیاں ماریا کرو نا سارے، سارے تاڑیاں ماریا کرو۔ پوائنٹ ایس ٹائم چھڑدا ہویا۔ ہاں، سٹاپر دے کھاتے ودھیا پوائنٹ دا کردا وادھا۔ دوئے پاسے آ گیا جی علی شہنشاہ کبڈی کلب ولوں، علی شہنشاہ کبڈی کلب ولوں۔ ایس ٹائم کھلار کے باہر بولیا ہے دھاوا۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں توراں نیں، توں باہاں انج کھلاردا ایں جیویں پنکھ کھلارے موراں نیں۔ بھا جی، تسیں دس دیو جیہڑے دیکھ لو، جیہڑے دیکھن گیا۔ سپاں لگ گیا، سپاں لگ گیا، چل سپاں نے دیکھ۔ آئے ہائے، آئے ہائے، آئے ہائے، آئے ہائے۔ آئے سپاں نے دیکھ۔ تیمور سپاں والا، تیمور سپاں والا۔ کلا ہویا میں قبیلے چوں سپیرا۔ کلا ہویا میں قبیلے چوں سپیرا۔ تے ناگ میرے پیر گھٹدے۔ تیمور سپاں والے واسطے تاڑیاں مارو سارے۔ سارے تاڑیاں مارو تیمور سپاں والا۔ ٹاپ the جاپھی پوائنٹ دا وادھا کردا پوائنٹ ہے جی ایس ٹائم تیمور سپاں والے دا۔ نواز خواجہ دا شاگرد ببر شیر دا شیر سی تے پوائنٹ دا وادھا کردا۔ دوئے پاسے دیکھے، ریڈ ایس میدان وچ، پیر اکھڑدے جاندے پئی، سٹ وجدی دھکے دی، زور زبانی باہلا نپدا سری کھلبے دی۔ چل ہمکا دیکھ، چل جٹا چل، جٹا چل، دیکھ، دیکھ، دیکھ۔ اور پوائنٹ ایس ٹائم جٹ کبڈی کلب 205۔ ہاں، لکھاں دے پوائنٹ دا کردا ہے وادھا۔ صاحب، ساڈے اج دے مہمان خصوصی رانا کمل خان جی واپڈا والے، اوہناں دی محبت دا شکریہ جی۔ اچیچے طور تے تیمور سپاں آؤ دے ہے۔ ہاں نہیں، تیمور سپاں لگا۔ صدقے دے ہے، لا کے ماریا پرے اور پوائنٹ ایس ٹائم جڑدا ہے علی شہنشاہ کبڈی کلب دے کھاتے جڑدا ہے پوائنٹ۔ دوئے پاسے کبڈی دیکھ رہیا صاحب۔ دیکھے، اچا لما قد ہے۔ اور دیکھے کیہڑا منڈا لیندا پنگا۔ دیکھ لگا ایس ٹائم ٹٹ کے، ٹٹ کے لگا۔ شاہد چڈھا لگا ہا، شاہد چڈھا چل، چڈھیا دیکھ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تاڑیاں مارو یار شاہد چڈھے واسطے۔ رحم دی مثل پوائنٹ آیا سامنے۔ شاہد وائٹ جوڑدا پوائنٹ دا، شاہد وائٹ پوائنٹ دا کردا وادھا، شاہد چڈھا۔ دوئے پاسے آیا منڈا فیر میدان وچ دیکھے۔ دھرتی دا دل تک تک کردا جد پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر تیرے ورگا کیہڑ۔ مونگلے وانگ پنیاں تیریاں چھاتی جیویں چھید۔ پوائنٹ ایس ٹائم چھاپ لین دا، جٹ کبڈی کلب دا، ڈاکٹر ارسلان شانی ہوناں دا ایہہ کلب دا ہے پوائنٹ۔ رانا ویدا، منڈا رانا ویدا ایس میدان وچ، رانا ویدا، ویدا چل، سجی کر دیکھ ویدا آیا صاحب، اور پوائنٹ ایس ٹائم ویدا جوڑدا پوائنٹ دا، کردا وادھا۔ ہاں، ٹیماں گراؤنڈ دے وچ آؤ جی۔ 209 کبڈی کلب اور 192واں فتح کبڈی کلب، کوچ میاں ماجد صاحب، ماجد خان ڈی سی والے، اور جناب 209 کبڈی کلب کوچ حسن مالی صاحب، میرحان صاحب، اوہناں دا کلب ہے۔ کبڈی ایس ٹائم دیکھ رہے 209 دے وچ لگیاں ہوئیاں رونقاں، چڑھ چڑھ کے متراں وکھ وکھ چکاں دے، وکھ وکھ پنڈاں توں دھکا مار کے کڈھیا باہر۔ آہ ویکھ، ساڈا چلدا دھکا ای اسیں۔ ہاں، تاں کردے صدقے جاواں۔ دیکھ، جواب دین والے وی آئے ہوئے آ۔ شکریہ جی۔ پوائنٹ ایس ٹائم جوڑدا ہے، پوائنٹ ہے واہ جی سٹاف لیفٹ دے کھاتے۔ دوویں پاسے کبڈی دیکھ۔ ہائے ہائے، چھالاں ماردا ہے منڈا، کلولا کردی ہوئی جوانی۔ شریر ہے منڈیاں دے، اللہ پاک نظرِ بد توں بچاوے۔ دیکھ، اک تے چنگا ریڈر ہے، اک تے چنگا سٹاپر ہے۔ رانا پیتا آ گیا فیر۔ ہاں، پیتا آ گیا فیر میدان۔ چل پیتیا دیکھ، پیتیا دیکھ، قد مطلب پیتا جیہا شریر ہے۔ پیتیا دیکھ، آ گیا ای پیتا۔ تاڑیاں مارو یار پیتے واسطے۔ آہ پوائنٹ دا وادھا کردا ہے، پوائنٹ ایس ٹائم جی رانے پیتے دا۔ ہاں، ریڈر گیلری ہو جاؤ، مہربانی بھا جی۔ ریڈر بھا جی گیلری ہو جاؤ، مہربانی سارے۔ پت پراں ہو جا یار۔ ٹیم آؤ جی گراؤنڈ وچ، 192واں الفتح کبڈی کلب اور 209۔ 209، 209 جناب اپنا حسن مالی صاحب، میاں ریحان صاحب، اوہناں دا کلب ہے۔ اور دوجے پاسے 192واں فتح کبڈی کلب، کوچ میاں ماجد صاحب، ماجد خان ڈی سی والے، اوہناں دا کلب ہے جی۔ ٹیماں گراؤنڈ وچ آؤ جی میچ واسطے۔ ایس ٹائم دیکھے، سجی کنڈی شیر نے سانبھی ہے، پیر حیدر شاہ لا کے۔ مرشد دیکھیو، مرشد جی دیکھیو، ایس ٹائم مرشد دا جتھا دیکھیو۔ مرشد جی، مرشد جی دیکھیو۔ امت، امت، امت لگی ہوئی ہے ایس ٹائم، اور پوائنٹ ہے صدقے۔ ہاں جی، ایہی کبڈی ہے، ایہی کبڈی ہے۔ ایداں ای چھلنے شریکے وگائے جاندے گراؤنڈاں دے وچ۔ پوائنٹ ایس ٹائم ہویا جی ریڈر دا۔ بھا جی مہربانی یار، میں پہلاں وی اعلان کیتا۔ میاں ریحان صاحب کتھے؟ میاں ریحان صاحب، میاں ریحان جی، بندے گیلری چ کر دیو، مہربانی یار۔ جناب رانا اکمل خان جی، واپڈا والے۔ رانا اکمل خان جی، ہاں، اگے ہو جاؤ، اگے ہو جاؤ، کوئی گل نہیں۔ پیر سیدھو شاہ جی، میچ 1 منٹ روک دیو بھا جی۔ بندے دے یار پرے کرا دو نا فیر۔ بھا جی، میرے کول، میں کیہڑا پسٹل ہے، میں تاں اعلان ای کر سکدا۔ میاں صاحب، جیہڑے بندے the ground چ کم کوئی نہیں، اوہ بندے باہر آ جاؤ۔ جیہڑے بندے اوہ باہر آ جاؤ جی۔ کبڈی، چل ویکھ، آہ لگا ای عرفان والے دا کھڈاری، آہ لگا ای ننکانہ صاحب والا کھڈاری۔ چل دیکھ، دیکھ منڈا توڑ پھوڑ پوری کر رہیا صاحب، ساہاں ڈکڑیاں ہوئیاں منڈے نے۔ دیکھ، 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 تاں اتے ہتھ رکھیا لے کے۔ ہاں، پوائنٹ ایس ٹائم ہویا جی ریڈر دا۔ ویرے دیکھ سوکھ لئیں ہن جا کے، ایہہ بڑا خطرناک جافی، ایہدے کول نکل گئی کبڈی۔ دوجے پاسے کبڈی فیر میدان وچ، ٹیماں وی گراؤنڈ وچ آ گئیاں جی۔ 192واں فتح کبڈی کلب اور جیہدے کوچ جناب میاں ماجد صاحب جی، ماجد فارمیسی والے، اور 209 کبڈی کلب دے کوچ حسن مالی صاحب، میاں ریحان صاحب اور بھا جی اختر مبی، ساڈا انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہناں دا کلب ہے۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ، مہربانی یار، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ پیر حیدر شاہ جی، اک توں چنگا ریڈر۔ آہ دیکھ پیر، آہ مرشد جی دیکھیا، چٹا فیر لگ گیا، فیر لگا ہویا چٹا۔ چل ہاں وائٹ دیکھ، ہاں وائٹ دیکھ ایس ٹائم۔ جوڑا کٹ ہے، قابو لین، باہر کڈھن دی پوری کوشش۔ پیتا ہے سمر، پوائنٹ ایس ٹائم ہویا جی۔ جام لین دے کھاتے جڑدا ہے پوائنٹ۔ 209 والے تسیں تاڑیاں ماردے آ، تاڑیاں توڑیاں ماریا کرو، کوئی گل نہیں۔ تاڑیاں توڑیاں مار کے رکھیا کرو، لین دے مقدمے، کوئی گل نہیں، خیر ہے۔ ہاں، تاڑیاں توڑیاں مار کے رکھنیاں۔ ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولے آ واہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھڈیاں سیتاں دی، ایڈے ویری سینے لا چھڈے، ایہہ سجنا پھیریاں میتاں دی۔ پارس اتھوں کسے نے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ پارس اتھوں کسے نے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ تاڑیاں توڑیاں مار کے رکھیا کرو یار۔ چل ساؤنڈنگ کبڈی دی۔ ایہہ اوہ کھڈاری آ ویرے، جنہاں نوں تسیں ٹی وی تے دیکھدے جے۔ ایس ویلے کبڈی رانے ٹھیجے دی میدان وچ کبڈی ہے۔ منڈا ایس ویلے رجپوتاں دا، اک کچھا ٹنگیا منڈے نے پٹن دی کراؤندا ہویا۔ چار جافی تیار بر تیار ہے۔ حیدر شاہ ہوراں دا ہو گئی ٹکر۔ آہ دیکھ، آہ دیکھ پیر حیدر شاہ جی، ایس ویلے ٹاپ the جپھا، وڈا جپھا ٹورنامنٹ دا، اور پوائنٹ ایس ویلے ہویا جی پیر حیدر شاہ دا۔ شکریہ جی رانا اکمل صاحب نالوں میرے واسطے ڈھیرا ستکار ہے، انعام دا اچیچے طور تے شکریہ، محبت دا شکریہ رانا اکمل خان جی واپڈا والے۔ رانا اکمل خان جی واپڈا والے توں محبت دا اچیچے طور تے شکریہ، میرے واسطے ستکار بھیجیا، انعام بھیجیا۔ آہ دیکھ، چل دیکھ، ہاں پیر پھڑ، پوائنٹ آ سامنے جڑ رہا ریڈر دے کھاتے، تگڑا پوائنٹ۔ تگڑا پوائنٹ ہویا جی، پوائنٹ ہویا جی ریڈر دا۔ آ گیا جی کبڈی واسطے، کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان وچ پیا، پیر حیدر شاہ۔ اگے چٹا کھڑا آ، کنی ویرے آ دیکھ، سجی کنی آؤن لگے فیر چٹا، چٹا فیر لگا، مٹ کے ہو گیا میرے صدقے چٹیا دیکھ، چٹیا دیکھیا صاحب، لا تا ذرا زور، لا تا ذرا زور۔ ایہہ آؤ دیکھ، آ صدقے دیکھ ٹنگدا، جیویں قصائی پٹی تے بکرا ٹنگدے ہوندے آ۔ تاڑیاں مارو یار چٹے واسطے سارے۔ ہاں، تگڑا پوائنٹ آ صاحب، چٹا جوڑدا، چوتھا جپھا اے چٹے دا۔ ہاں، چوتھا جپھا۔ رونق خان جی، شکریہ تہاڈے پیار دا، محبت دا، سانجھ دا شکریہ جی۔ ہاں ویرے، پابندی کوئی نہیں، اگر کوئی کھڈاری نوں انعام دے سکدا تاں دے سکدا، پابندی کوئی نہیں۔ پابندی ویرے کوئی نہیں، اگر کوئی کھڈاری نوں کسے دل کردا ہووے نا انعام دین نوں تاں دے سکدا جی۔ شکریہ جی رانا اکمل خان جی، بہت بڑے میرے واسطے انعام بھیجیا، ستکار بھیجیا جی، اچیچے طور تے شکریہ جی۔ ہاں، پیر حیدر شاہ آ گئے۔ آ دیکھ، آہندے نا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ دل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے، چھل دیندے نیں۔ ہائے، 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 ہائے۔ آئی مرشد دا جپھا، آ پورے ٹورنامنٹ دا جیتو جپھا ہے پیر حیدر شاہ دا۔ تگڑا جپھا، پوائنٹ ایسا پیر حیدر شاہ دا ہے۔ چل، تیمور سپاں والا ہو گیا فیر، تیمور سپاں والا۔ سپنے سکھر دوپہر نہیں جاندے، عشقا تیرے ویر نہیں جاندے۔ وکھری گل اے ڈنگ نہ مارن، سپاں وچوں ویر نہیں جاندے۔ وکھری گل اے ڈنگ نہ مارن۔ آہ دیکھ، اے صاحب، ویرے بشیر ناگ ہے منڈا وی، پوائنٹ ہویا جی اے صاحب، ریڈر دے کھاتے جڑدا پوائنٹ آ گیا جی۔ رانا فیجا آ گیا میدان وچ، ڈبیاں توں پراں ہو جاؤ، مہربانی یار۔ ہاں جی، رانا فیجا آ گیا میدان، چل ہاں رانیا، رانے چل۔ اگے کھبی کنی چٹا کھڑا، ایہہ آؤ لگا فیر چٹا لگ گیا۔ آ پیر سیدو شاہ جی، پیر حیدر شاہ جی، پیر حسن شاہ جی، ایہہ منڈا کتھوں لیا گیا جے؟ جپھیاں دا پیکج لایا ہویا منڈے نے، دیکھ۔ آ کرتا اکٹھا، رکھ لیا تھلے۔ تاڑیاں مارو سارے چٹے واسطے، تاڑیاں ٹکا کے مار دو یار۔ آ پوائنٹ آیا صاحب چٹے دا ہاں، تے پٹا تے تھاپیاں ماردا پوائنٹ دا، وادھا کردا پوائنٹ ہے جی، ایسا فیر چٹے دا۔ چلو جی، بھا جی مہربانی، ذرا بتیاں کلیئر کر دیو، بتیاں ذرا کلیئر کر دیو جی۔ آ جا، شوٹ مار کے آ جا۔ چل بھائی، موٹے۔ 13 منٹ۔ ہاں، پوائنٹ ایسا چھوڑدا ہے، ایسا میں پیر حسن شاہ جو دے کلب دے کھاتے پوائنٹ کردا ہے وادھا۔ ایہہ آ لگا فیر، آ لگا ننکانہ صاحب دا کھڈاری، آ لگا عرفان والے دا شیر، آ لگا عبداللہ ورک دا ویرا، ڈاکٹر مبشر سبھانی گجر صاحب دا کھڈاری لگا ہے، پوائنٹ the کردا ہے وادھا۔ پوائنٹ ایسا دیکھ، 6 پوائنٹ the کر گیا وادھا۔ حاجی حمزہ آ گیا میدان وچ، امتیاز عالم ہے، ببر شیر کھڈاری ہویا ساڈے، اوہدا شیر، ببر شیر دا شیر شاگرد حاجی حمزہ۔ دیکھ ایسا میں مکھن دے پیڑے دا رنگ ہے۔ اگے بندے کنے ہی آ گئے، کبڈی دکھن نہیں ڈئی۔ بھائی صاحب والے بھائی مہربانی، بہہ جی تھلے یار۔ ہاں، ٹھنڈ مکی، بغلاں چ ہتھ کڈھ لو یار۔ کمیٹی کتھے؟ بالو ویر، بالو۔ یار بندے باہر کڈھاؤ، مہربانی آ۔ بھا جی گراؤنڈ کول لا، تسیں سارے ہی اندر آ گئے جی۔ حیدر، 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 حیدر۔ پنج نعرے پنج نہیں، سوا لکھ نعرہ اے حیدری۔ مشکل کشا جی، ہاں پوائنٹ پیر حیدر شاہ پوائنٹ the وادھا کردے ہوئے عالی شیر شاہ کبڈی کلب دے کھاتے تگڑے پوائنٹ the کردے ہوئے پوائنٹ the point آ گیا صاحب شاہ پوائنٹ دا۔ دوویں پاسے کبڈی دیکھیا صاحب، کبڈی دے 15 منٹ ہو چلے، آخری منٹ جان ڈیا۔ 14 ہو گیا، 15 ہو چلے۔ خان جی بہت میرے واسطے ستکار بھیجیا، نام بھیجیا، حوصلہ افزائی دا اچیچے اچیچے طور تے شکریہ جی۔ رانا اکبر خان جی، بہت بہت شکریہ تہاڈے پیار دا، ستکار دا شکریہ جی۔ پوائنٹ لیا، کبڈی کدھر دا ہے؟ پوائنٹ تھا جی آ صاحب علی شیر شاہ کبڈی کلب دا۔ دوئے پاسے دی کبڈی ایس ویلے 205 جٹ کبڈی کلب ولوں ڈاکٹر عثمان شانی ہوراں دے کلب ولوں ریڈ۔ ایہہ آ لگا منڈا ایس ویلے، منڈا لگا چٹ کے، قد بدلا پیٹا جیہا سریر اے۔ ڈک لین دی کردا ٹرائی، دیکھ دھوڑاں دفے، سجے کھبے، اتے تھلے۔ ایس ویلے بازی دی کردا، چیک دیکھ، بغل چ ہتھ رکھیا، ڈک لین دی ٹرائی اے۔ پوائنٹ، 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 پوائنٹ ایہہ کیہدی ہک تے جوڑدا؟ ہاں، پوائنٹ ہے جی۔ کھابڑ دے کھاتے جڑدا ہے پوائنٹ۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ یار۔ الفتح کبڈی کلب، 105واں فتح کبڈی کلب، کوچ میاں ماجد صاحب ماجد فارمیسی والے، اوہناں دا کلب۔ دوئے پاسے 209 کبڈی کلب، کوچ حسن بالی صاحب، میاں ریحان صاحب، اوہناں دا کلب اے۔ پوائنٹ سن لو جی، 205 دے 12 پوائنٹ، 205 دے 12 پوائنٹ، 229 علی شیر شاہ کبڈی کلب دے 25 پوائنٹ۔ مرشد جی، 25 پوائنٹ ہے جی تہاڈے اور 9 پوائنٹ ہے جی اوہناں دے۔ 12 پوائنٹ۔ فسٹواں میچ چلن ڈیا اے۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ جی۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ بھائی، مہربانی۔ ٹیماں اگر میری آواز سننی اے تاں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ٹیماں اگر میری آواز سننی اے تاں گراؤنڈ دے وچ آ جاؤ یار۔ ٹیماں یار گراؤنڈ دے وچ آ جاؤ پلیز، بڑی مہربانی جی۔ ٹیماں اس میچ واسطے گراؤنڈ دے وچ آ جاؤ، بڑی مہربانی۔ وکھ وکھ چکر جنے وی پجے، ساریاں دا چیچے طور تے شکریہ۔ اکبر خان جی بات والے، مہربانی، سرکار تے جناب تے حوصلہ افزائی دا شکریہ جی۔ ایہہ آؤ دیکھیو، ایسا میں آؤ صاحب دیکھیو، آہ ٹنگی لائی منڈے نے، رکھیا ہتھ تے، دائیے کول چل رہیا ایسا میں، دیکھ بیتدا ہویا سماں، پوائنٹ کیہدی ہک تے جوڑدا ہے، پوائنٹ کیہدی ہک تے جوڑدا۔ رب سن ہن جنوں دے پوائنٹ ایہہ ہویا جی 229 علی شیر شاہ کبڈی کلب دا، 229 علی شیر شاہ کبڈی کلب دا ہویا ہے۔ کوچ حسن، سید حسن شاہ جی۔ نور سبھ والا کتھے گئے؟ باہر آ گئے۔ ہاں، چلو، ایسا میں جٹ کبڈی کلب دے چار جاپھی اے۔ دیکھ ٹکر ویرے دیکھیں ہن، ٹکر دیکھیں ہن ویرے، تے ہتھ لگا قینچی مار لئی اے۔ بعد ہوئی چھڈے۔ رانا اکمل خان جی دیکھیو۔ ہاں صاحب، رانا اکمل خان جی دیکھیو، دیکھیو، دیکھیو۔ آہ ہائے، چھڈیا، پھڑیا، پھڑیا، چھڈیا۔ ہاں، پوائنٹ اے صاحب۔ ویسے جاپھیاں دا تگڑا پوائنٹ اے۔ چھوڑ ہے جاپھیاں دے کھاتے۔ دوئے پاسے کبڈی۔ ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ جی۔ 229 دے پاک پوتر دھرتی آئی دا جیہڑا پہلا مہا کمبھ کبڈی کپ ہون ڈیا، جیہدے وچ پاکستان دے چار ٹاپ they club اے۔ 209 کبڈی کلب، کوچ حسن مالی صاحب، اور دوئے پاسے 229 علی شیر شاہ کبڈی کلب، کوچ سید حسن شاہ جی، اور 205 جٹ کبڈی کلب، کوچ ظفر اللہ جٹ جی، ڈاکٹر عرفان شاندی صاحب، اور 105واں فتح کبڈی کلب، کوچ میاں ماجد صاحب، ماجد فارمیسی والے، اور اج دے ٹورنامنٹ دے پردھان جناب رانا اکمل خان جی what والے، رانا اکمل خان جی what والے، محبت بھیجی میرے واسطے، شکریہ جی۔ ایہہ نہیں ڈک ہوندا بندہ ہن۔ پوائنٹ اے صاحب ریڈر دا ہو گیا۔ تھوڑا پوائنٹ ہے جی، ایسا میں ریڈر دے کھاتے جڑدا ہے۔ بالو ویر، کلب لے کے آؤ یار گراؤنڈ دے وچ۔ آخری لمحات چلدے ہوئے اس میچ دے، اور ٹیماں اپنیاں گراؤنڈ دے وچ آ جاؤ جی۔ ٹیماں اپنیاں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آخری لمحات چلدے ہوئے اس میچ دے۔ کبڈی دے نال جڑیے اور کبڈی دے پاسے دیکھے، آہ وی منڈا بہت زہریلا، پیر حسن شاہ ہوراں دا۔ ایس منڈے تیجا چوتھا جپھا، تیجا چوتھا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ آئی دیکھ، آہندا رو کھرائی نہ کھائیے، بھاویں پینڈا دور ہووے، پھٹا ددھ نہ پیے، بھاویں دور ہووے، بھیڑی رن نہ کریے، بھاویں حور ہووے، ماپیاں نوں کدی برا نہ آکھیے، بھاویں اوہناں دا قصور ہووے۔ پوائنٹ ریڈر چھوڑدا، ہک تے زور دا پوائنٹ دا کردا ہے وادھا۔ پوائنٹ ایس ریڈر دا۔ الفتح کبڈی کلب ٹیم گراؤنڈ دے وچ آوے جی۔ جناب کوچ ایس الفتح کبڈی کلب دے کوچ جناب میاں ماجد صاحب، ماجد فارمیسی والے، 209 کبڈی کلب کوچ حسن مالی صاحب، میاں ریحان صاحب، اوہناں دا کلب ہے۔ ٹیماں اتلے میچ واسطے گراؤنڈ وچ آؤ جی۔ نیٹ دا انتظام نئیں گا، فلڈ لائٹ ایہہ میچ نئیں گا جی۔ ٹیماں گراؤنڈ دے وچ آؤ جی۔ ودھیا میچ آندا ہے صاحب، اور ٹھٹھ والا ماحول ہے، بلے بلے والا ماحول ہے۔ چڑھ چڑھ کے متر آئے وکھ وکھ چکاں توں، وکھ وکھ پنڈاں توں۔ چل، اکو جیہا قد کاٹھ، اکو جیہیاں جوانیاں، جوانیاں کھا گئیاں، منہ زور جوانیاں، منہ زور جوانیاں۔ چل دیکھ، ایہہ آ گیا ہے۔ ہاں، پوائنٹ ہے صاحب۔ یار، تھوڑے پچھے ہو کے چلو۔ اوئے شاہد، او تھوڑے پچھے کھلوتے جاؤ۔ آ گیا جی، 209 دا جفا آ گیا گراؤنڈ دے وچ۔ 209 دا حسن مالی جی، میاں ریحان صاحب اوہناں دا آ گیا کلب۔ او یار، تہاڈے پنڈ دا کلب اے، تاڑیاں کیوں نہیں ماردے؟ سارے تاڑیاں مارو یار اپنے پنڈ واسطے کہ پوہ دی رات نوں پانی لایا، آ وساخ چ کیتی واڈھی۔ پوہ دی رات نوں پانی لایا، آ وساخ چ کیتی واڈھی۔ ہتھاں دے نال پٹھے کترے، ایہو جیہی رت ساڈی۔ نہر دی پٹڑی تے لا کے چھلکا، پھندیاں پٹ بنائے۔ وچ میدانے آ گئے گبھرو، لوہے دی جد ہو گئی باڈی۔ وچ میدانے آ گئے گبھرو، لوہے دی جد ہو گئی باڈی۔ جناب ماسٹر مینوں اوتھوں وڑن لگے نوں دسنا سی نا۔ بہت بہت شکریہ۔ اور میاں رضوان صاحب جی، بہت بہت شکریہ جی۔ ماسٹر پی ٹی افضل صاحب اور میاں رضوان صاحب جی، محبت عثمان جی گراؤنڈ آمد تے ست بسم اللہ، دھن بھاگ جی۔ مینوں پتہ نہیں کتھے، لیکن میں ویلکم کر دیا اپنے ویراں نوں اور بہت بہت شکریہ جی۔ پی ٹی ماسٹر افضل صاحب اور میاں رضوان صاحب جی، چیچے طور تے محبت دا سانجھ دا شکریہ جی۔ ایہہ پوائنٹ ہے صاحب لیاقت بھٹی دی وسل، پوائنٹ ہے ریڈر۔ لیاقت بھٹی صاحب، لیاقت بھٹی جی۔ ہاں جی، آہ بندے آ۔ حسن مالی صاحب، تہاڈی چک دے وچ میچ آ بھا جی۔ اور دنیا لائیو وی کافی جڑی، دنیا کمنٹ کرن ڈئی یار، بندے تے پراں کر دینا۔ مہربانی یار، جیہڑے بندے کافی گراؤنڈ توں دائیاں توں وی باہر آؤن ڈئے، مہربانی یار، گیلری چ ہو جاؤ۔ آ گیا جی الفتح، 192 الفتح کبڈی کلب کوچ جناب میاں ماجد صاحب، ماجد صاحب پی سی والے اور میاں فیصل صاحب جی، اوہناں دی محبت دا چیچے طور تے شکریہ۔ میاں فیصل صاحب اور میاں ماجد صاحب، ماجد فارمیسی والے، محبت دا، پیار دا چیچے طور تے شکریہ۔ کلب ایس ٹائم آ گیا گراؤنڈ دے وچ۔ ہاں، سب توں موہرے ایس ٹائم زید جٹ، ساہن بھادوں دا پٹ کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا۔ شفاق پھک صاحب ایس ٹائم پھاکا جٹ۔ شکریہ جی۔ میاں ماجد صاحب، ماجد صاحب ڈی سی والے، 192 الفتح کبڈی کلب آ گیا جی، کوچ میاں ماجد صاحب دا کلب گراؤنڈ دے وچ۔ 209۔ اور ایس 209 دے وچ سب توں پہلاں دو ہی چیزاں مشہور ہے 209 دیاں۔ اک 209 پنڈ مشہور ہے، اک مسٹر عبدالحکیم صاحب مشہور ہے۔ اور اوہناں دا لخت جگر، جتھے سونا گھٹدا ہوئے نا، اوتھے کینکراں ڈگدیاں۔ مسٹر عبدالحکیم صاحب دا اک ساڈے لہندے پنجاب لائل پور دے وچ نام ہے۔ ہن اگانہہ آ جی اوئے۔ پٹیاوی جپھا پکا ای۔ ہیلو۔ ٹھیک ہے۔ ساڈے ایس گراؤنڈ وچ ساڈے لہندے پنجاب دا فخر، ساڈے لہندے پنجاب دا مان جناب، جنہے ساڈے پاکستان دا سبز ہلالی پرچم چڑھدے پنجاب دے وچ جا کے، انگلینڈ، امریکہ دے وچ جا کے اچا کیتا۔ تے اک دفعہ نوں قسم لگے، جیہڑا تاڑی نہ مارے، ساڈے ویر واسطے، آتم نبیل واسطے سارے ہی تاڑیاں مارو یار۔ ساڈے پاکستان دے فخر دے واسطے جیہڑا تاڑیاں مارے، گھروں کبڈی دیکھنے واسطے آ۔ تاڑیاں مار لو یار میرے ویر واسطے۔ 205 جٹ کبڈی کلب دے 20 پوائنٹ آ، 229 علی شیر جٹ کبڈی کلب دے 32 پوائنٹ آ۔ ہاں جی، 12 پوائنٹاں توں علی شیر جٹ کبڈی کلب ایہہ میچ ون کر گیا جی۔ کلب الفتح کبڈی کلب دی ماجد صاحب، ماجد فارمیسی والے، اور دوجے پاسے جی 209 کبڈی کلب، کوچ حسن مالی صاحب، میاں ریحان صاحب، اوہناں دا کلب ہے جی۔ ہن بندے آپاں باہر کڈھ کے نا میچ فیر سٹارٹ کراؤنا جی۔ بندے گراؤنڈوں باہر کڈھ کے فیر آپاں انشاءاللہ ایہہ میچ سٹارٹ کراواں گے۔ تے جیہڑے بندے آ گراؤنڈوں باہر ہو جاؤ جی۔ جیہڑے بندے آ ہن، اوہ گراؤنڈوں باہر ہو جاؤ، میچ آپاں سٹارٹ کرائیے۔ پکا سکدی تے کلے ساگ بناؤن دا کی فائدہ؟ روٹی میں کتے نہیں پکا سکدی، کلے ساگ بناؤن دا کی فائدہ؟ تے نہ ہی ریڈ پاؤنی تے نہ ہی جپھا لاؤنا، تاں فیر کپڑے لاہن دا وی کی فائدہ؟ جے اینا خرچہ کر کے میں ٹائم نال نہیں سر کرنا، تے اینا خرچہ کرن دا کی فائدہ؟ بل ویرے، میچ آپاں ضرور سٹارٹ کرائیے، لائٹ دا انتظام نہیں کر، فلڈ لائٹ، ایہہ میچ نہیں گا جی۔ میچ آپاں ضرور سٹارٹ کرا دئیے۔ مہربانی، شکریہ سارے ویراں دی محبت دا۔ رانا اکمل خان جی ساڈے اج دے مہمان خصوصی جیہڑے چیف گیسٹ ہے، اوہناں دی محبت دا چیچے طور تے شکریہ ادا کرن گے رانا جناب مسٹر عبدالحکیم صاحب۔ ایتھے بسم اللہ جی، بسم اللہ۔ مسٹر عبدالحکیم صاحب جی، میں سواگت کردا جی۔ اج جیہڑے میٹنگ تے ساڈے نال وچار سانجھے کیتے، ودھیا۔ کھوڈی اپنی سائیڈ ادھرلی کھوڈی اپنی۔ ہیلو، شکریہ جی۔ اج جیہڑیاں سکھیا دتیاں سانوں میٹنگ دے وچ مسٹر عبدالحکیم صاحب، انٹرنیشنل آفیشل، انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہناں دی محبت، اچیچے طور تے شکریہ۔ اوہناں دے اج لخت جگر وی آئے ہوئے۔